مگر آنا سونے ہو چھاڑنا دنیا دیا نا گندیاں خواہشات لو چھاڑنا انہاں گناہاں چڑھیا کر اپنے رحمان دی خاطر چڑھیا کر اور جھوٹ چھاڑنا میرے رحمان دی خاطر چھاڑ دے اور سونے آج محفل لگی ہے میرا پیغام ڈارے توڑے پورے علاقے دے اندر اللہ اللہ مسلمانوں دا علاقہ ہے میں محبت نال ایک گال کرنی چاہنا افتتاح دے اندر شاید زندگی وفا کرے کہ نہ کرے اگو توڑے نہ ملاقاتاں ہون کہ نہ ہون آج محبت بریا پیغام سن لو ذرا اسی چھاڑ چھڑا کے اور نیند توانو بھی ہوندی ہے نیند سانو بھی ہوندی ہے آرام کرم تے تواڈا بھی دل کر دے تے ساڈا بھی کر دے پر اسی مالک دی خاطر نیند چھڑ کے آیا فیملیاں چھڑ کے آیا آرام چھڑ کے آیا اور نرم بستر چھوڑ کے آیا صرف اپنے مالک دی خاطر چھڑ کے آیا تے میں آج پورے سے علاقے نو پیغام دینا جانا ہے آئے اپنے نبی دی محبت دے اندر نبی پاک دی الفت دے اندر اللہ دے کر دے اندر آؤ نا اپنی مصروفیات چھڑ کے اپنے معاملات اور ڈیرے داریاں چھڑ کے اور کر دے اندر فیملیاں چھڑ کے آنا اور مالک بدلے دے اندر بڑیاں برکتاں دے گا اور بڑے سکھ دے گا بڑیاں عزتاں نال نوازے گا دھیان کرنا ذرا اور چھاڑنا جھوٹ مالک دی خاطر چھاڑنا فراڈ مالک دی خاطر چھاڑنا زنا مالک دی خاطر چھاڑنا چغلی مالک دی خاطر چھاڑنا غیبت مالک دی خاطر چھاڑنا گندیاں دوستیاں رحمان دی خاطر چھاڑنا گندے گانے رحمان دی خاطر اور چھاڑنا گندی ٹک ٹاک تے گندے گانے انہوں جناب مالک دی خاطر چھاڑ کے تے ویکھنا اور میرا رحمان بدلے دے اندر ویکھی تینوں کی نعمتاں عطا کرے گا ہاں میری گل تے یقین نہ ہوئے میں تینوں نبی پاک دا فرمان سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد اور جنہیں بیٹھے ہو تو درود پڑھن جو گیا ہے کوئی نہ ہے کوئی بندہ درود پڑھنا رہا اچھی پڑھو ذرا صلی اللہ ہو میل کے ذرا صلی اللہ ہو علیہ وسلم ہون لاؤ نعرہ لاؤ بندے بس اللہ انہاں دی محبت قبول فرمائے بھائی توجہ کرو غور کرو ذرا بڑی محبت نال میں جڑی گل پیا کرنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا جیڑا بندہ رحمان دی خاطر دنیا چھاڑ دیندہ ہے مالک دی خاطر گناہ چڑھتا ہے مالک دی خاطر دنیا دے تمام معاملات نو چھڑ دے زنا چھڑ دے شراباں چھڑ دے جھوٹ چھڑ دے سود چھڑ دے اور سونیاں غیبت چھڑ دے گندیاں یاریاں تے گندیاں محفلاں چھڑ دے فرمایا اللہ پاک اس بندے نو بدلے دے اندر بہتر نہیں بہترین نعمتاں عطا کرے گا بہترین عزتاں عطا کرے گا قرآن اندر فرمایا یا ایوہ الناس ان وعد اللہ حق اور تیرے مالک دا وعدہ حق ہے اور تیرے رحمان دا وعدہ سچے آؤ نا میں تنوں تھوڑا جاگے لے چلا اور جیڑا بندہ دنیا دے معاملات نو جڑ دے میں ذرا تنوں دس جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اور ذرا سنو
او جوان سامنے آ جان اور جڑا جوان لال دوپٹہ ویکھ لے تے جناب 2 کلومیٹر تک موٹر سائیکل بجاندا رہندا ہے لڑکی نو ویکھ لے اکھ نو آوارا کردا ہے اس دل تے دماغ نو آوارا کردا ہے بے حیا کردا ہے او نوجوان سنے نا او جڑا خواہش رکھ دے میں جتنے بھی ہوواں میوزک میرے نال ہوئے گھر چ ہوواں تے اچھی آواز نال میوزک چلدا ہوئے کاروبار چ ہوواں دکان دفتر ہوئے اچھی آواز نال موسیقی چلدی ہوئے جڑا جوان اے پسند کردا ہے میں جناب دوستاں نال بیٹھ لگا ٹک ٹاک تے ویڈیو بنے گانا لگ جائے تے ٹک ٹاک بن جائے کھانا کھان لگا دل کردا ہے گانا لگے تے ٹک ٹاک بن جائے گڈی بہن لگا گانا لگے تے ٹک ٹاک بن جائے میں جناب جو بھی کرن لگیا جوان یہ دا دل کردا ہے گانا لگے تے ٹک ٹاک بن جائے گرل فرینڈ نو ملدا ہے پیا بے حیا بن کے گانا لگائے ٹک ٹاک بن دیے پئی دنیا نو بھی دسدا پیا اسی بے حیا ہونے ہاں اسی بے غیرت ہونے ہاں اسی بے شرم ہونے ہاں لوکاں نو بھی مخاندا ہے پیا نا سونیا عالم میرے پیغمبر دا فرمان سن لے ذرا دھیان نال سن لیا جے نبی پاک فرماندے نے فرمایا جس بندے نو جس جوان نو کو خوبصورت لڑکی کو خوبصورت عورت گناہ دی دعوت دے دے زنا دی دعوت دے دے فرمایا تے اے بڑے منصب والی ہے اے بڑے جمال والی ہے تے جوان نو پتہ بھی ہے وے میں تنہا ہاں کسے نو پتہ بھی نہیں لگنا اے پھر ایک کو گل کہندا ہے آندا ہے میں اللہ دی پناہ طلب کرنا میں اپنے مالک دی خاطر چھڑنا چھاڑ دیندہ اس گندی عورت نو چھاڑ دیندہ اس گناہ نو صرف اپنے رحمان دی خاطر اللہ اللہ تے ذرا بدلہ چیک کرے آجے میرے آقا فرمان دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی رحمت نال اس جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا بدلہ چیک کرو بدلہ اللہ بہترین بدلہ عطا کرے گا دھیان کرو نا اور چھوڑ زناکاریاں اور چھوڑ نہ جوانا اینا اکھاں دا زنا چھاڑنا ساری رات لنگا دینا ہے جے کو بندہ ایتھے ہے نا کو بندہ ڈنڈی بنڈی آلا تے کٹ تو کاڑے نہ بالا نو ایک ساں بٹھا دے تو آنٹی مہربانی اللہ دوانو وہی مکے مدینے لے جائے ذرا محبت نہ گل سن لو میری بڑی محبت نہ گل سنیا جی میں جڑی گل پیا کرنا توجہ کرو چھاٹنا ساری رات لنگ جاندی ہے موبائلاں تے تینوں مجرے ویندیاں اور گندیاں فلماں ویندیاں اور گندیاں لڑکیاں ویندیاں چھاڑنا رحمان دی خاطر جوڑ دینا معاملات نو اللہ بدلے بڑے بہترین دے نا دل لگایا کر نا دل لگایا کر انہا گندے گناہاں نر دل نہ لگایا کر گندیاں محفلاں نر دل نہ لگایا کر گندی دنیا نر دل نہ لگایا کر نا دل لگایا کر گندے یاراں نہ دل نہ لگایا کر اور دل لے تیرا رحمان نہ لگا لے نبی پاک نہ لگا لے پھر میں محبت دی بولی بول جاواں توجہ کرنا دل جان جی دے نہ لاؤ نائے او دا نام محمد سونائے اچھی آنکھو
واہ بھائی واہ بلے بھائی بلے اللہ اللہ حبیب الرحمان نمبر لے گیا اللہ انہوں مکہ مدینے دی حاضری نصیب کرے محبت دی گالے دل لگان دی گالے میرے وقت تک گزرا اللہ اللہ تُری کچھ نہیں کر سکتے کٹ تو کٹ سبحان اللہ دے کہندے ڈاؤن اندرا دل جان جی دے نالاؤ نائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے دل جان جی دے نالاؤ نائے او دا نام محمد سونائے انج رکھیا رب نے نا چن کے انج رکھیا رب نے نا چن کے پیا کم دا براق وی نا سن کے پیا کم دا براق وی نا سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہے او دا نام محمد سونا ہے او دا نام محمد سونا ہے دل جان جی دے نالاؤ نائے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شانتے کی بحث پہ کر دیو شانتے انہوں صدے یا رب اسماناتے انہوں صدے یا رب اسماناتے جڑا فلک دا بنیا پرونائے او دا نام محمد سونائے او دا نام محمد سونائے دل جان جد نالاؤ نائے او دا نام محمد سونائے جملہ بڑا کمال جدا محبت نہ دڑ پہ آجے اللہ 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 دل جان جد نالاؤ نائے او دا نام محمد سونائے دن حشر دلوں کی رول ویسل دن حشر دلوں کی رول ویسل نبی امتانو اوتے بول ویسل نبی امتانو اوتے بول ویسل اوتے کم جنے ساڑھے آنائے او دا نام محمد سونائے سارے باوینا سبحان اللہ کہو جنہیں قیامت نو حضور دی شفاعت لینی ہے تو چوکے کبھی سبحان اللہ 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 بیٹھے کھلوتے سارے درہ ہاتھ چکو حضور دے نوکر جناب دیر لایا نبی پاک نال دووے ہاتھ چوکے کبھو کج کے سبحان اللہ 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 توجہ اللہ بڑی محبت نہ کر سنے آجے فرمایا یا ایوہ الناس ان وعد اللہ حق آؤ ذرا ان میں دونوں دسا جڑا بندہ دنیا چھڑ دے جڑا بندہ ایک دن مولا یہ دنیا چھوڑ دی ہم نے مولا یہ دنیا چھوڑ دی ہم نے تیری خاطر میرے مولا اس بندے دی گل سننا خصوصاً میں جوانوں پیغام دے کے جا رہے ہیں اللہ اللہ تیار کرے آجو میرے ویر بھائی عبدالحنان ظفر و کاڑا والے تشریف لے آئے دیگر ساؤنڈ والے اللہ برکت دے وینا
دونوں شہزادیاں نو انتظامیہ نو برکت دے تو انہوں بھی برکت دے دھیان کرے آجے ذرا اللہ اللہ ہونا میں تو انہوں ذرا اللہ دا ایک نبی بخاما انہاں دا نام ہے حضرت جناب یوسف علیہ السلام ذرا دل دیا کھڑکیاں کھول کے سنی سونیاں بڑی محبت والی گالے ایمان تازہ ہو جائے گا حضرت یوسف علیہ السلام جانے میرا یوسف اللہ نے کائنات دا ادھا حسن میرے یوسف نو عطا کر دیتا ہے جوانیاں دے اندر میرا یوسف ہے تے حضرت یوسف علیہ السلام ویک دے وقان دے مصر دیاں منڈیاں چھے پہنچ گئے نے ادھر جناب ہوئے اپنے آدھیاں بے وفائیاں اپنے آدھیاں جفاواں کنویں چے سٹیا او تو نکلے تے ویک دے وقان دے حضرت یوسف این جناب مصر دیاں منڈیاں چھے پہنچ گئے مصر دیاں منڈیاں تو این عزیز مصر دے کاروے پہنچ گئے اللہ لیتے زندگی گزار دینے میں ایک دن جناب تے زلیخا نبی ایک عورت انہیں دروازے بند کر لے کھڑکیاں بند کر لیاں کھڑکیاں بند کر لیاں نے پردے لٹکا لے تے کہنے لگی وے یوسف وے میرے والانا وے میرے نال گناہ کرنا وے میرے نال منہ کالا کرنا حضرت یوسف علیہ السلام تے اللہ دے یوسف نے اجنیویاں پائیاں ہویاں نے اللہ دا یوسف پیارا نگاہ بھی نہیں چکدا پیا ہوئے تے موقع ہوندہ ہے زبانی کلامی تے بڑا بندہ کہندہ ہے میں محمد دا غلام میں اللہ نے بڑی محبت کرنا اتے تے بندے دا پتہ لگ گئے گناہ دی دعوت بھی میں دیئے بھئی موقع بھی ہے کسے نو پتہ بھی نہیں لگنا اوے تے پتہ لگ دے بندہ رحمان دا کڈا کو وفادار مالک دا کڈا کو وفادار حضرت یوسف نے نیویاں پائیاں ہویاں نے تے زلیخا بار بار پیدا بتا دے دیئے وے یوسف وے میرے والا آنا آخر آدھیے وے یوسف وے میرے والے کوانا ویک تے زینا وے نگاہ بات زینا وے ویندہ کیوں نہیں میرے والے لت ہے تلک وے یوسف ویبتے زینا ایک بارا نگامہ اٹھاتے زینا اللہ حضرت یوسف بندے نے ارمان دے نے معاذ اللہ میں اللہ دی پناہ طلب کرنا میرا رحمان میں نمائندہ پیا یوسف اتے دروازے باندھنے اتے کھڑکیاں باندھنے اتے پردے میں لٹکا دیتے نے کسے دیا نظران نہیں پہن گیا وے یوسف اتے کوئی نہیں پیا ویندہ آئے یوسف میں تیری وفا تو صدقے جاواں میں تیری محبت الہی تو قربان جاواں مالک دی خاطر اس دنیا دے گندے گناہوں چھٹن تو صدقے جاواں حضرت یوسف بادن بی بی گل سن لے جتے کوئی نہیں ویندہ میرا رحمان ہوتے بھی ویندہ ہے مالک تے ہوتے بھی ویندہ ہے ارمان دینے میں ویندہ کم نہیں کر سکتا بار بار آندھی ہے بھئی آگر تمکیاں تے اتر آئی ہے آندھی ہے یوسف سن لے جے میری گل نہیں مننے گا میں تیرے تے الزام لگاواں گی میں تینوں رسوا کرا دیاں گی میں تینوں جیلاں دے اندر سٹوا دیاں گی حضرت یوسف علیہ السلام فرماندے نے جیلاں تے جانا منظور ہے جیل دی کال کوٹری تے جانا منظور ہے پر میں اپنے مولا نال ذرا غداری نہیں کر سکتا میں اپنے جدا جذبہ کدن آئے گا جوانہ تیرے
سینے دے اندر کدھر انجدہ حیا تیری اکھ دے اندر آئے گا کدھر انجدہ احترام تیرے دل دے اندر آئے گا کدھر انجدی وفا تیری اکھ تے زبان تے تیرے سینے دے آئے گا ادھر جناب والا انہیں اپنے جناب فریب رچے نے اپنے جتن کی تے رولا مایا اللہ حضرت یوسف نو جیل خانے چے پہنچا دیتا ہے تے آسمانہ تو آواز آندی ہے یوسف پیاریا آزادیاں چھاڑ آیا ہے تے جیل خانے چے آیا ہے مولا میں تیری خاطری تے چھاڑ کے آیا اللہ میں تیرے نہ بے وفائی نہیں کر سکتا مولا میں تیرے نہ غداری نہیں کر سکتا مالکہ میں نو آزادی نہیں چاہی دی جیسے آزادی دے اندر اللہ تو ناراض ہو جائے میرے نال میں نو نہیں چاہی دیاں آزادیاں آئے آئے در جناب والا تے آسمانہ تو آواز ہوں دیئے یوسف پیاریا تو ساڑھی خاطر آزادیاں ٹھڑ کے آیا ہے تو ساڑھی خاطر وہ علی شان محال چھڑی آیا ہے تے جیل خانے دے اندر آگیا ہے ساڑھے واتے چھڑ چھڑا کے آیا ہے دنیا دی آزادی نو ٹھوکر مار کے تے جیل خانے دے آ رہے ہیں اللہ پاک نے جان دیو بدلا کی دیتا ہے میرے رحمان نے جیلہ جو کڑا کے سدھا یوسف نو مصر دا تخت تا کر چھڑے ہیں اے بدلا اے بدلا اے بدلا اے بدلا اللہ دا وعدہ آکے قرآن اندر فرمایا یا ایو الناس ان وعد اللہ حق و تیرے مالک دا وعدہ حق تے تیرے مالک دا وعدہ سچ دھیان کرو نا ذرا غور کرو نا بدلے چیک کرو بدلے چیک کرو چھڑے آتے اور کدی چھڑ کے سکون تے ویکھی کدی ایک جھوٹ چھڑ کے ویک تیرا دل کی میں ٹھنڈا ہو جاندا ہے کدی ایک دفعہ اور ایسا آنکھنوں پرتا کے تے ویک مالک دی خاطر لڑکی جناب غیر محرم تو اینو اپنی آنکھنوں پرتا کے تے ویک مالک تینو کنی عزت تے کننا سکون زندگی چے دیندہ ہے اور ایسا کائننوں کدی گناہ تو اور جناب والا گانے تے تو بجا کے ویکتے زین رب تیرے کلیجے ٹھنڈا کنیاں کو پاندہ ہے کدی چیک تے کریا کرنا دھیان کرنا غور کرنا آنا پھر میں تینوں ایک اور گل سناوا ذرا تواڈے دل اور پانی دیندا جاواں ایمان تازہ کردا جاواں اللہ اللہ میں تانوں ایک اور اللہ دا نبی بخاواں اس نبی دا نام ہے حضرت جناب سلیمان علیہ السلام اللہ دا نبی ہے تے جناب تے جان دیو اس نبی نو بڑا شوق ہے کوڑے پالن دا بڑا شوق ہے شوق تمہیں بڑے رکھنا ہے شوق اسی بھی بڑے رکھنے شوق دی کر لینا اللہ دے اس نبی دا شوق چیک کرنا اور جوانا مہنگے موبائلاں دے شوق رکھن والیا بڑی شان زندگی دا شوق رکھن والیا اور گندے گندے شوق پالن والیا جان کرنا ذرا غور کر دے جانا حضرت سلیمان نے گھوڑے پالے ہوئے نے یہ دیتے سواری کر دینے مہنگے مہنگے گھوڑے رکھے نے ایک دن جناب میں سنا گھوڑے آندے لاگے نے تیانے لگے نے تے جناب بنی اسرائیل تے اللہ نے دو نمازاں فرض کی دیا نے ایک فجر تے ایک اثر دھیانے لگیاں اثر دی نماز رہ گئی ہے اثر دی نماز لنگ گئی ہے تے ویلا لگیا شیخ پوریا اس علاقے دے رہن والے دھیان کریا جے ذرا اللہ اللہ اچانک یاد آیا ہے کہ میری نماز لنگ گئی ہے میری نماز رہ گئی ہے فرمان دینے او سلیمان اینا گھوڑیاں دی خاطر تیری نماز رہ گئی ہے اللہ اللہ فوراً اپنے غلامانو حکم دیتا فرمایا انہاں گھوڑیاں ذرا دریا دے کنارے تے لے آؤ بعض نے لکھیا تاریخ دے اندر مفسرین نے لکھیا انہاں دے پار کٹوا دیتے بعض نے لکھیا انہاں دے گلے انہاں نو ذبح کرا دیتا ہے
اللہ حضرت سلیمان علیہ السلام نے ذبح کرا دیتے نے تے آسمان تو آواز ہوتی ہے سلیمان پیاریا ایک ہی کیتا ہی مولا میں انہوں ذبح کرا چھڑیا ہے اللہ میں نو نہیں چاہیے فرمایا دس نہ ان سواری کیویں کرے گا اللہ حضرت سلیمان فرماتے نے اللہ میں نو شوق بھی بڑا زینہ دا پر میں نو شوق نہیں چاہیے جڑا میں نو تیری عبادت تو دور کر دے جڑا میں نو تیری نماز تو دور کر دے جڑا میں نو تیرے ذکر تو دور کر دے مولا میں نو چیز نہیں چاہیے دی پاویں کنی مہنگی ہوئے پاویں کڈی قیمتی ہوئے پاویں میرا کیوں نہ شوقی ہوئے مولا میں نو چاہیے دی نہیں ہو شے جنوں جڑی میرے تے تیرے درمیان دوریاں پا دے وے ہر سیاست پیچھے لگ کے تے نمازاں چڈی ڈانا ہے ہر یاراں دیاں محفلاں چ بیٹھا ہونا ہے موسم تینوں بلاندے رہ جاندے نے تو تے بیٹھا رہ جانا ہے پڑھ لیا کر نماز اور سونیا او ایتے تے پتہ لگ دئی بندے دی وفا دا ہر کاروبار پیچھے نمازاں چڈی جانا ہے دکاناں پیچھے نمازاں چڈی جانا ہے اوے مالک دی خاطر چھڈ کے آیا کرنا دکان مالک دی خاطر چھڈ کے آیا کرنا سیاست دے ڈیرے مالک دی خاطر چھڈ اور جڈا مرضی کو پنے خام بیٹھا ہے جڈا مرضی کو امیر بیٹھا ہے محفل پکی ہوئی ہے تے موزن ادھرو ستا مار دے وے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح اے موزن بلاندا ہے اوے اسے ویلے اٹھ کے آکیا کر او میرے محفل تے ڈیرے چ بہن والے تو آڈا وقت ختم ہو گیا ہے ان میرے رحمان دا وقت شروع ہو گیا ہے اور میں اپنے خالق دے در تے جا کے حاضری لگواں اور کدی انج کر کے میں اپنا جڑیا کرنا ادھر جناب والا حضرت سلیمان نو اللہ فرماتے نے فرمایا ذبح کرا جڑنی اور ہن 10 سواریاں کیویں کرے گا مولا تیری خاطر تیز شوق نو چڑیا ہے اور سواریاں دا بندوبست بھی تے تو کرے گا نا تو خاطر بھی ہے تو قدیر بھی ہے تو اہتمام کر دے گا اللہ فرماندے نے جا سلیمان اور ساڈی خاطر چھڈ چڑیا اس شوق نو فرمایا جا سواریاں تے کرنیاں ہوندیاں نہیں اج دے بعد اساں اپنیاں عواماں نو تیرے تاپے کر جڑیا ہے جتے بیٹھا ہوئے تخت تے بیٹھا ہوئے ہوا نو حکم دیوی سیکنڈاں دے اندر تینو تیری منزل تے پہنچا دے گی بدلہ کی ہے بدلے نہیں سمجھ ہوندی جے پئی کوئی نہ ہوندی جے پئی بولتے چھڑو آؤندی جے پئی کوئی نہ اللہ لے نہ ہوئے گلہ جنابی والا ہے وہ ادھر نو نکل دی ہوئے میری گل تے کوئی ادھر نو نکل دی نانا میں تواڈے وچ گل رکھنی چاہنا توجہ کرو ذرا بڑی محبت نال گل سنیا جی اللہ اوے مالک دی خاطر شوق چھڈیا ہے تے مالک نے بدلا بہتر تو بہترین عطا کر چھڈیا ہے ہوا اگے جانا پیندا سی گھوڑے تے جانا پیندا سی مہینے لگتے سن سفراں دے اندر ہن جتے تخت ہوندا تخت تے بیندے نے حکم دیندے نے تے آواز چک کے تے منزل تے پہنچا دیندی ہے اے بہترین بدلہ ہے اللہ قرآن آندا ہے فرمایا یا ایھا الناس ان وعد اللہ حق اللہ دا وعدہ حق ہے اللہ دا وعدہ سچ ہے